سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ ناداں تیرے جیون سے ہے ایک اور گھٹا سال، ناداں تیرے جیون سے گھٹا، ناداں تیرے جیون سے ہے ایک اور گھٹا سال، پھر کیوں تو مناتا ہے ہر ایک سال نیا سال، پھر کیوں تو مناتا ہے ہر ایک سال نیا سال۔ جو بات غلط ہے وہ چھپانا بھی غلط ہے، سچ ہے کہ نیا سال منانا بھی غلط ہے۔ جو بات غلط ہے وہ چھپانا بھی غلط ہے، سچ ہے کہ نیا سال منانا بھی غلط ہے۔ یہ نفس کا ہے دھوکہ تو شیطان کی ہے چال، پھر کیوں تو مناتا ہے ہر ایک سال نیا سال، پھر کیوں تو مناتا ہے ہر ایک سال نیا سال۔ ایک سال کے آنے پہ خوشی تجھے انسان، لیکن تجھے اس بات کی پرواہ نہیں نادان۔ ایک سال کے آنے پہ خوشی تجھے انسان، لیکن تجھے اس بات کی پرواہ نہیں نادان۔ آئے گا نہیں لوٹ کے یہ گزرا ہوا سال، پھر کیوں تو مناتا ہے ہر ایک سال نیا سال، پھر کیوں تو مناتا ہے ہر ایک سال نیا سال۔ گھر بار میں غیروں کی طرح دیپ جلانا، مہمان بلانا، نئے پکوان بنانا، مہمان بلانا، نئے پکوان بنانا، اسلام میں جائز ہی نہیں یہ رسم زدہ سال، اسلام میں جائز ہی نہیں یہ رسم زدہ سال، پھر کیوں تو مناتا ہے ہر ایک سال نیا سال، پھر کیوں تو مناتا ہے ہر ایک سال نیا سال۔ یہ سال گناہوں میں گزارا ہے مسلسل، یہ سال گناہوں میں گزارا ہے مسلسل، غفلت میں ہی سوتا رہا الیاس تو ہر پل، غفلت میں ہی سوتا رہا الیاس تو ہر پل۔ اب نیکیاں کچھ کر لے تو سمجھ آخری یہ سال، اب نیکیاں کچھ کر لے سمجھ آخری یہ سال، پھر کیوں تو مناتا ہے ہر ایک سال نیا سال۔ ناداں تیرے جیون سے ہے ایک اور گھٹا سال، پھر کیوں تو مناتا ہے ہر ایک سال نیا سال۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستو، بزرگوں،
قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے انسان و انسان بنایا اور مسلمان بنایا۔ احباب جی وقار، انگریزی سن دے اعتبار نال آج سال دا آخری خطبہ جمعہ۔ ویسے اہل اسلام دے ہاں سال دا آغاز محرم الحرام تو ہوندا ہے اور اختتام ذو الحج دے مہینے تے۔ میں سال دا آخری خطبہ جمعہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بحیثیت زاہد اس حوالے نال تواڈے سامنے عرض کرنا چاہنا زاہد زہد وچوں زہد و تقوی۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم زاہد پیغمبر سن، زہد رکھن والے۔ زہد دا لغوی معنی ہے دنیا تو بے رغبتی اختیار کرنا۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے نزدیک اس دنیا دی کوئی حیثیت نہیں سی۔ اسی تے دن رات اسے کوشش ہے بڑی تو بڑی کوٹھی بنائیے، مضبوط تو مضبوط محل بنائیے، اچھی تو اچھی، مہنگی تو مہنگی گڈی، اچھے تو اچھا لباس، میری پرسنالٹی سارے میں چو وکھری ہوئے، میرا انداز ہی سارے میں چو وکھرا ہوئے، میرے ورگی کوٹھی کسے دی نہ ہوئے، میرے ورگی گڈی کسے دی نہ ہوئے۔ ساڑھے انہاں چیزیں مقابلے چل رہے، مگر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا تو بے رغبت انسان سن۔ دنیا تو اللہ نے آپ نو بے نیاز کی تھی، آپ نو دنیا دے مال و متاع نال کوئی محبت نہیں سی۔ حضور فرماندے نے اگر اللہ تعالیٰ احد پہاڑ نو سونے دا بنا دے تے میں 3 دن تو زیادہ احد پہاڑ آڑا سونا کو رکھنا گوارا نہ کرا، اللہ دی راہ صدقہ کر دے۔ آپ نو دنیا دے مال و متاع نال کوئی محبت نہیں سی۔ سیدہ امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ مکے دی سردار عورت سے، مکے دا ہر بڑا چودھری انہاں نال نکاح دا خواہش مند سی، بھی دولت والی عورت ہے، تجارت دے قافلے جاندے، مگر اللہ تعالیٰ نے سیدہ امی خدیجہ رضی اللہ تعالی عنہ دے مقدر جگائے اور نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے نال آپ دا نکاح ہو گیا۔ نکاح ہو گیا نا۔ الرحیق المختوم اور رحمت للعالمین والے نے لکھے کہ اللہ دے نبی پریشان بیٹھے تو ماں جی فرمان لگیاں محبوب کیا میرے نال نکاح کر کے راضی نہیں؟ فرمایا خدیجہ یہ گل نہیں ہے، سوچ رہے ہیں تو دولتاں والی ہیں تے میں دولتاں والا نہیں، تے مینوں دولت نال محبت بھی نہیں، تے غریب آدمی تے دولت والے بندے دا کیویں گزارا ہوئے گا؟ لگتا ہے تیرا میرا نباہ زیادہ دیر نہیں ہوئے گا۔ فرمایا محبوب انج دی گل کیوں کر دے؟ فرمایا دولتاں والے نوں دولتاں تے مان ہی بڑے ہوندے نے، تے مینوں تے دولت نال محبت ہی نہیں، مینوں اللہ عطا بھی کرے تے میں تے غرباء مساکیناں دا خیال کرنا۔ تو سیدہ امی خدیجہ رضی اللہ تعالی عنہ فرمان لگیاں محبوب جدوں خدیجہ آپ بھی تہاڈی ہوگی تے دولتاں پیچھے رہ گئیاں، لو خزانیاں دیاں چابیاں جتنی خدیجہ دی دولت رضی اللہ تعالی عنہ دی
اج تو بعد خدیجہ بھی تہاڈی تے ساری دولت بھی تہاڈی، جتھے مرضی خرچ کر دے۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم اس قدر دنیا تو بے رغبت سن، ساڑیاں تے جنیاں محنتاں، جنیاں کوشاں، جتنی تغود ہوئے، اسے چیز تے بھی دنیا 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 میری بن جائے میری بن جائے۔ پر اے حقیقت بات جے مسلمان بھائیو، بابا جی آدم علیہ السلام تو لے کے آج تک تے اگے جا کے قیامت تک دنیا دی یہ فطرت ہے، دنیا کسے دی نہیں بنی۔ دنیا نہ میری تے نہ تواڈی، 4 دن دے میلے نے بس گزاران گے تے اگلے جہان نو، اے جگیراں جائیداداں مربے زمیناں سب کچھ ایتھے پیا رہ جائے گا۔ ساڑیاں نسلاں لڑن گیاں انہاں جگیراں واسطے، ساڑیاں نسلاں قتل و غارت کرن گیاں انہاں جگیراں واسطے، ساڑے بھی ہاتھ کچھ نہیں آئے گا تے انہاں دے ہاتھ بھی کچھ نہیں آئے گا۔ حضرت امام سفیان بن عیینہ رحمت اللہ تعالی علیہ فرماندے نے ایک روایت ہے کہ اللہ تعالی نے زمین دی دنیا دی طرف وہی فرمائیے کہ جیڑا بندہ تیری خدمت اچ لگ جائے، اے دنیا جیڑا بندہ تیرے پیچھے لگ جائے تو انہوں اپنے معاملات تھکا کے چور کر دے، تے جیڑا بندہ میرے پیچھے لگ جائے، جیڑا بندہ میری خدمت اچ لگ جائے، میری عبادت لگ جائے، تو ان دی خدمت لگ جائے۔ کی معنی؟ جیڑا بندہ تینوں کمان واسطے مینوں بھلا دے وے تو انہوں تھکا کے چور کر دے، جیڑا بندہ تیری پرواہ نہ کرے میری پرواہ کرے تو انہوں زندگی سکون دے، او دے واسطے راحت دا سامان بن دے۔ بھائیو دنیا عارضی جے، اے دنیا دا مال و متاع عارضی جے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت نو پڑھو، آج اس حوالے نال محبوب دی سیرت ویکھیے کہ آپ دے نزدیک دنیا دی کی حیثیت سے، آپ دنیا دے مال و متاع زیب و زینت عیش و آرام نو کتنے پسند کر دے سن۔ اللہ دے نبی زاہد سن، دنیا تو بے رغبت، آپ دنیا نو حقارت دی نظر نال ویکھ دے سن۔ اور ایک جگہ تے فرمایا، صحابہ بیان کر دے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، صحابہ دنیا تے آخرت دی مثال انجے جویں تسی سمندر دے پانی وچ اپنی انگلی ڈبوو تے جڑا ایک قطرہ لگیا تہاڈی انگلی نال آئے گا نا، اے دنیا تے باقی سمندر آخرت ہے۔ اوے اس قطرے واسطے لڑی جاندے ہو تے سکے بھراواں نوں قتل کری جاندے ہو، ایک قطرے واسطے اپنے والدین نوں، اپنے بہن بھائیاں نوں، اپنے رشتہ داراں نوں، محلے داراں نوں انسانیت دا کوئی احساس نہیں، صرف پیسہ پیسہ، دنیا دنیا، دولت دولت، چودر چودر، جگیر جگیر کر دے ہو۔ اے ایک قطرے دی مانے دنیا، باقی سارا سمندر آخرت۔ حضرت امام سفیان رحمت اللہ علیہ فرماندے نے، دنیا دا کار تے اس بندے واسطے جدا آخرت کوئی کار نہیں۔ یعنی جڑا بندہ آندا نا میں دنیا تے محال بنانے نے، دنیا تے بلڈنگاں بنانیاں نے، میں پتہ نہیں ساری رہنا ہی تھے ہمیشہ، جانا ہی نہیں، او دا کار دنیا ہی ہے، آخرت تے چودہ کوئی کار۔ تے جڑا بندہ دنیا دے مال نو چمڑیا ہویا ہے، او دا مال دنیا ہی ہے، آخرت تے چودہ واسطے کوئی مال نہیں، کوئی صلہ نہیں۔ تے اگے فرماندے نے، جڑے بندے نے دنیا نو ہمیشہ سمجھ لیا، اس بندے تو بڑا بے عقل کوئی نہیں۔ جن نے دنیا نو آخرت تے ترجیح دے چھڑی، وہ دے تو بڑا بے عقل کوئی نہیں۔ عقل مند او ہے جڑا فکر رکھدا ہے کہ میں جانے ہیں، میں مسافر ہاں، میں راہگیر ہاں، میں دنیا تے ہمیشہ نہیں رہنا، میں آگے جانا۔ آؤ ذرا توجہ فرمایا جے، غور کریا جے۔ ساڑھے تے لوگ آج بھائی سال اینڈ ہو رہے ہیں تے ان سیلیبریٹ ہوئے گا،
شرلیاں پٹاکے ہون گے، خوشیاں ہون گیاں، تہوار منایا جائے گا کی جی نیو سال آ رہے، نواں سال آغاز ہو رہا ہے، بڑیاں گلاں ہون گیاں، بڑا خوش ہوئے گا۔ او میرے بھائیو، اے یہود و نصارہ دے طریقے نے، اہل ایمان دے طریقے نہیں نے۔ خوشی کا دی منا رہے ہیں، پوسٹاں لائیاں جان گیاں، میں ہن ایک سال ہور زیادہ وڈا ہو گیا ماں۔ تو وڈا نہیں ہویا، تو چھوٹا ہو گیا۔ جے تیری عمر 60 سال ہے تے نکل گیا سال تے باقی تے تھوڑے رہ گئے نا یار، وڈا نہیں۔ اے غافل گھڑیال تجھے دیتا ہے منادی، اس گھڑی نے تیری زندگی کی گھڑی ایک اور گھٹا دی۔ جویں جویں کڑی دیاں سوئیاں ڈگ دیاں جاندیاں نے، تیری زندگی دے لمحات کٹ دے جا رہے۔ تو قبر دی تیاری اندر ہے، تو آخرت دی تیاری اندر ہے۔ آؤ ذرا توجہ کرے آجے، غور کرے آجے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے۔ اللہ رب العالمین فرماندے نے کل نفس ذائقۃ الموت فإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ مولا کریم فرماندے نے کل نفس ذائقۃ الموت، اللہ رب العالمین فرماندے نے ہر جاندار چیز نے موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے، موت آ کے ہی رہنی ہے۔ موت نے کسے نو نہیں چھوڑنا، موت نے نہ کسے چھوٹے نو چھوڑنا ہے، نہ کسے بڑے نو چھوڑنا ہے، نہ کسے اعلیٰ نو چھوڑنا ہے، نہ کسے ادنا نو چھوڑنا ہے، نہ کسے گورے نو چھوڑنا ہے، تے نہ کسے کالے نو چھوڑنا ہے، نہ کسے عربی نو چھوڑنا ہے، تے نہ کسے اجمی نو چھوڑنا ہے۔ موت آ کے رہنی ہے، موت آ کے رہنی ہے۔ اصل دے اندر اسی دنیا دے اندر کیوں پیچھے لگے ہیں، دنیا دے اسی دنیا دے معلومات اندر کیوں مغن ہو جانے ہاں۔ بعض بندے نظریہ بڑائی فردے نے، نہیں نہیں نہیں، اے جگ مٹھا اگلا کائیں ڈٹھا، اے جگ مٹھا اگے دے معاملات اگے ویکھے جان گے۔ اے نہ ویر انج دیاں گلاں نہ کریا کر، اپنی آخرت برباد نہ کر۔ دنیا پیچھے لگ گئے، آخرت نو بھلا بیٹھا ہے۔ اللہ اکبر۔ اے زندگی عاجزی والی گزار، اے زندگی انکساری والی گزار، اے زندگی اللہ تو ڈر کے گزار۔ اے امتحان گائے اہل ایمان واسطے قید خانہ دنیا۔ اللہ اکبر۔ ایتھے اسی تے بس آخرت دے پیپر دی تیاری کرنے واسطے آئے ہاں، ایتھے اسی تے بس اپنی جنت کمان واسطے آئے ہاں، تے تسی اینو ہی جنت بنان لگ پے، تسی اینو ہی اپنا آخرت دا گھر بنان لگ گئے، تسی یہ دے پیچھے لگ گئے۔ اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت، موت ہر جاندار چیز تے آنی آنی ہے۔ اللہ اکبر۔ فرمایا فإنما توفون اجورکم یوم القیامہ، فرمایا لوگاں دے جڑے اجر نے وہ قیامت والے دن انہاں دے سامنے رکھے جان گے، یعنی اعمال دے صلے انہاں دے سامنے کر دیتے جان گے۔ او برے اعمال ہون، او اچھے اعمال ہون، جویں دے عمل کیتے اونج دا صلہ قیامت والے دن انہاں نوں لب جائے گا۔ اللہ اکبر۔ توجہ کرے آجے، غور کرے آجے۔ فمن زحزح عن النار، فرمایا کامیاب تے ہووے جنوں جہنم تو بچا لیا گیا، اللہ دے عذاب تو بچا لیا گیا، جہنم دیاں ہولناکیاں تو بچا لیا گیا۔ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَاز، تے جنوں جنت عطا کر دیتی گئی وہ کامیاب ہو گیا، وہ کامران ہو گیا۔
اللہ اکبر ویر جی اسی دنیا تے رہ کے جنت کمان واسطے آئے ہاں اللہ اکبر باقی دنیا دی گل سن لو اللہ رب العالمین فرما دینے وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ فرمایا دنیا دی زیب و زینت دنیا دی خیات اللہ اکبر اے دنیا دا متاع اے دنیا دے معاملات ہیرے جواہرات تے سونا چاندی تے دنیا دیاں چودران تے دنیا دے وڈیرے پن تے دنیا دیاں زیب و زینتاں اللہ اکبر اے دنیا دا ایمان ہے اے دنیا دی چیزاں نے اے دنیا دا متاع ہے اللہ اکبر دنیا دا متاع آخرت دا متاع او دے کولے جنہیں رب دی جنت کما لئیے آخرت دی کامیابی ہو دے کولے جنہیں اللہ نو راضی کر لے آئے دنیا اللہ دی مرضی دے مطابق گزار چھڑی آخرت والی زندگی اللہ نے ان دی مرضی دے مطابق بنا چھڑیے اللہ اکبر ویر جی مگر افسوس دی بات ہے اسی آخرت بلائی بیٹھے ہاں تے دنیا جناب دنیا تے ڈیرے لائے بیٹھے ہاں دنیا نو اپنا مسکن بنائی بیٹھے ہاں حالانکہ اس دنیا دی حیثیت رب العالمین دے ہاں ایک مچھر دے پار دے برابر بھی نہیں اللہ تعالیٰ انہوں اس تو زیادہ بھی اہمیت نہیں دیں دے ایک حدیث پاک کے چاندہ ہے صحابہ کرام بیان کر دینے اسی انج کر کے جا رہے ہیں نبی پاک دے نال تے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے انج ویکھے ایک بکری دا بچہ مریا پہ آئے مردار جانور پہ آئے تے آقا فرمان لگے میرے صحابہ اے جڑا جانور مریا پہ آئے کیا اے دے مالکان دے نزدیک دی کوئی حیثیت ہوئے گی اے دی کوئی اہمیت ہوئے گی تے اللہ دے نبی جی صحابہ کہنے لگے سونیا اونا دے نزدیک جے دی کوئی اہمیت ہوں دی اونا ایمیں تھوڑی سیٹ دینا سی کوڑے دے ٹھیر تے اونا حقیر جانے آئیں بیکار جانے آئیں تدے تھے سیٹ دیتا ہے تے آقا فرماندے نے میرے صحابہ اے جانور مردار دی بکری دے بچے دی جویں دے مالکان دے نزدیک کوئی اہمیت نہیں تے بیکار چیز ہے انجی دنیا دی اللہ دے ہاں کوئی حیثیت نہیں ہے انجی دنیا دی اللہ رب العالمین دے ہاں کوئی قدر و قیمت نہیں ہے اللہ اکبر اے بڑی حقیر جی چیز ہے دنیا بڑی عارضی زندگی ہے عارضی زندگی میرے مسلمان بھائیو دنیا نو ہمیشہ دمسکن نہ بناؤ سادگی والی زندگی عاجزی والی زندگی اللہ دی عبادت والی زندگی اللہ اکبر متقی پرہیزگار والی زندگی گزارو کیونکہ عارضی ہے پتہ ہی کوئی نہیں کیڑے ویلے سامان دا تمڑا ٹوٹ جانا ہے پتہ ہی کوئی نہیں ایتھوں اٹھ کے گھر بھی جانا ہے کہ نہیں جانا پتہ ہی کوئی نہیں اللہ اکبر ایتھوں اٹھ کے سانو بازار جانا بھی نصیب ہونا ہے کہ نہیں ہونا بندے نو پتہ ہی کوئی نہیں اپنی زندگی دا اے پچھلے جمعہ سیالکوٹ دے میرے بڑے قریبی دوست سن مولانا شعیب اسلم اسد صاحب نوجوان لڑکا ہے بڑا خوبرو نوجوان ہے چھوٹے چھوٹے ہوندے بچے نے اللہ اکبر 2 سال پہلے انہاں دے والد محترم وفات پا گئے تے نوجوان اپنے بہن بھائیاں وچوں سب تو بڑا نوجوان ہے انج کر کے اپنی دکان تے بیٹھا سی کاروبار دی حساب کتاب لکھدا پیا سی ہاتھ وچوں پینسل زمین تے گری تے زمین تو چکن لگا کہ اوتھے ہی اٹیک ہو گیا نوجوان خوبصورت لڑکا اوتھے ہی موقع تے حضرات محترم نوجوان اٹیک ہویا ہے تے جوانی دی حالت جی دنیا تو چلا گیا ہے ایک بائک دا سرے سن اللہ اکبر جدوں انہاں دا جناب میت نو اٹھان لگے نا تے انہاں دی والدہ 4 پائی دے قریب جاننا ہے نا تینوں پتہ ہے نا فیصلہ بادیا جوان پتر فوت ہو جائے ماں باپ دیاں کمراں ٹوٹ جاندیاں نے جوان پتر فوت ہو جائے تے ماں باپ دے جناب اللہ اکبر آسرے موک جاندے نے تے جنہ خامند پہلے فوت ہو گیا ہوئے اس عورت دی کی کیفیت ہوئے گی تے بعد چندہ جوان پتر بھی دنیا چھڑ کے چلا جائے اللہ اکبر اللہ کلو دعائے اللہ تعالیٰ ساڑی عثمان حوصلہ عطا کرے صبر عطا کرے تے پتر نو واجہ مار دیے شعیب اٹھنا ایک باری میرے نال گال کرنا ایک باری میری گال
تے سن میرا پتر، مگر جڑے چلے جاون او کدوں بولیا کردے نے، جدوں فوت ہو جاون موت آ جائے تے کدوں بولیا کردے نے۔ فیصلہ بادیا ماں کہندی پتر آج تک انج دا دن تے زندگی چ نہیں آیا کہ میں تینوں آواز ماراں تے تو آواز نہ دیویں، جدوں میں بلانیاں تے تو تے دو دو واری کہندا جی امی جی، ہاں جی امی جی کی حکم ہے، آج تینوں اینیاں آوازاں ماریاں نے پتر تو اٹھدا کیوں نہیں، ماں دی گل سندا کیوں نہیں؟ ماں جی جڑے چلے جاون او سنیا نہیں کردے، جڑے چلے جاون اٹھ کے جواب نہیں دیا کردے۔ اللہ اکبر، نوجوان چلا گیا دنیا چھڑ کے، نوجوان دنیا تو چلا گیا۔ اے بھی ویکھیا جنا فیس بک تے دسکا دے علاقے دے اندر ساری زندگی باہر کماندا رہیا، پیسے کما کما کے واپس آیا نا تے شادی والے دین نے رکھ دیتی ہے، نکاح ہو چکے آئے، بیٹھے ہوئے نے جناب شادی آل اندر، نکاح ہو گیا تے اپنے بہن بھائی نال تصویراں بناندے پہنے تے دلہے نوں اسے ٹائم اٹیک ہویا ہے۔ اللہ اکبر، حضرات محترم ساری زندگی دے ارمان دھرے دے دھرے رہ گئے تے اوتھے ہی نوجوان وفات پا گیا ہے۔ بہناں روندیاں نے ویر اج تے اسی تیریاں خوشیاں ویکھن آئیاں سی، ماں کہندی پترا میں تے تیریاں خوشیاں واسطے بڑے انتظار کیتے سن، رشتہ دار کہندے نے اسی تے تیری شادی وچ آئے سی تے تو سانوں جنازہ پڑھان تے لا چھڑیا ہے۔ اے اللہ دیاں مرضیاں نے، اللہ دیاں مرضیاں۔ کل نفس ذائقۃ الموت فانما توفون اجورکم یوم القیامہ، موت آ کے رہنی ہے، موت نے نہیں ویکھنا کہندی شادی والا دن ہے، موت نے نہیں ویکھنا بھی باپ کوئی نہیں تے بہن پراواں وچوں وڈا اے وے، موت جدوں آ گئی نا ویرا اللہ اکبر پھر انہیں لے جانا ہی، اس موت نے چھڑنا نہیں ہے۔ اپنی موت دی تیاری کریا کر، دنیا نال دل نہ لایا کر، اپنی آخرت دے بارے سوچیا کر، آخرت دے بارے۔ اللہ اکبر، بھلی نہ تو مٹی دیاں ٹیریاں، ڈاڈیاں نے راتاں یو اندھیریاں، بھلی نہ تو مٹی دیاں ٹیریاں، ڈاڈیاں نے راتاں یو اندھیریاں، ڈاڈیاں نے راتاں یو اندھیریاں۔ ماپے بہنا بھائی تیرے دکھ کیویں سہن گے، ماپے بہنا بھائی تیرا دکھ کیویں سہن گے، سن کے اعلان تیرا کئی ڈگ پین گے، سن کے اعلان تیرا کئی ڈگ پین گے۔ اکھیاں تو جیڑے اکھیاں تو ویرا جدوں ایتھوں پھیریاں، اکھیاں تو ویرا جدوں ایتھوں پھیریاں، ڈاڈیاں نے راتاں یوں اندھیریاں، بھلی نہ تو مٹی دیاں ٹیریاں، ڈاڈیاں نے راتاں یوں اندھیریاں۔ یاد کر جدوں یارا دنیا تو جاویں گا، پھر کدی مڑ کے نہ واپس تو آویں گا، پھر کدی مڑ کے نہ واپس تو آویں گا۔ اج سنجیاں حویلیاں نے تیریاں، اج سنجیاں حویلیاں نے تیریاں، ڈاڈیاں اور راتاں نے اندھیریاں، بھلی نہ تو مٹی دیاں ٹیریاں، ڈاڈیاں اور راتاں نے اندھیریاں۔ بندیاں تو بھلی نہ اپنی اوقات نو، یاد رکھی قبر دی اس کالی رات نو، یاد رکھی قبر دی اس کالی رات نو، قبر نو اڈیکانے تے رہندیاں نے تیریاں،
قبر نو اڈیکانے تے رہندیاں نے تیریاں ڈاڈیاں راتاں نی اندھیریاں ڈاڈیاں راتاں نی اندھیریاں حشر دیاڑی اتے بڑا پچھتاویں گا خود نو تو کوسیں گا تیروں میں کھرلاویں گا خود نو تو کوسیں گا تیروں میں کھرلاویں گا کتھے گئیاں اج آکڑاں نے تیریاں ڈاڈیاں راتاں نے اندھیریاں بھلی نہ تو مٹی دیاں ٹیریاں ڈاڈیاں راتاں نے اندھیریاں اللہ اکبر میرے مسلمان بھائی دنیا عرضی ہے دنیا عرضی آخرت دی فکر کریا کر فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون مولا کریم فرماتے ہیں اہل ایمان اللہ کو ڈر جاؤ تے اپنی آخرت دی تیاری کر لو آن والے دن دی تیاری کر لو یومی صاحب دی تیاری کر لو اس دن دی تیاری کرو جدوں حمال تولے جان گے جدوں پیت کھولے جان گے جدوں رات کھولے جان گے اس دن دی تیاری کرو میرے ویر دنیا پیچھے نہ لگ جا دنیا دے معلومات زیب و زینت دے پیچھے نہ لگ جا اللہ تعالیٰ دے ہائیں دی کوئی حیثیت نہیں ہے نبی پاک دے ہائیں دی کوئی حیثیت نہیں ہے سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک دن میں نبی پاک علیہ السلام کو آیا نا تے اللہ دے نبی ستے پہنے تے کھجور دے پتیاں دا آپ دا بسترے تے اللہ دے نبی جدوں اٹھے نا تے نبی پاک دے وجود اتھر دے اتے حضرات محترم نشان بن کے انہاں پتیاں دے انہاں چیزاں دے آپ دے چہرے تے نشان لگے پہنے تے میں آکھیا اللہ دے نبی جی اگر تسی اجازت دیو نا تسی کہو تے اسی تواڈے واسطے کوئی نرم جیا بستری نہ تیار کر دئیے اچھا سونا بستر نہ تیار کر دئیے جتھے تسی آرام کریا کرو تے اللہ دے نبی فرماتے نے اے ابن مسعود مینوں دنیا دے عیش و آرام دیاں ضرورتاں ہی نہیں میں تے اپنی زندگی ایک مسافر دی طرح گزاردا پیا واں جویں کسے مسافر نو تھکاوٹ ہوے تے او کسے درخت دے تھلے تھوڑی دیر ٹیک لا لیندا اے آرام کر لیندا اے تے پھر اگے نکل جاندا اے فرمایا میرے نزدیک اس دنیا دی کوئی حیثیت نہیں اس دنیا دی کوئی قدر و قیمت نہیں اللہ اکبر ویر جی ساڈے کول تے اللہ دی رحمت اللہ دی توفیق دے نال بڑے بڑے مولٹی فوم موجود نے ساڈے کول تے بڑے بڑے نرم تے گرم بستر موجود نے تے ساڈے کول تے بڑیاں اللہ دیاں نعمتاں موجود نے مگر سوچن والی گل تے وے اللہ دے نبی حضرات محترم پتیاں والی چال تے سو جایا کردے سن پھر بھی رب دے عبادت گزار سن اسی چنگے قیمتی تے نرم و ملائم بستریاں تے سونے ہاں پھر بھی رب نو یاد نہیں کردے پھر بھی اللہ دی بارگاہ چ سجدے نہیں کردے پھر بھی بے نمازاں پھر بھی نہ شکریاں کردے نظر آنے ہاں اللہ دے نبی فرماندے نے صحابہ میرے نزدیک دی کوئی حیثیت نہیں اس دنیا دی اللہ اکبر میں تے ایک مسافر ہاں جڑا سفر دے اندر ہاں پتہ نہیں کیڑے ویلے منزل آ جانی ہے تے کیڑے ویلے سامان دا تمڑا ٹوٹ جانا ہے ایتھے تے بندے پیاں دے لو جی ایک نواں سال اور مبارک ہوئے اوے تینوں پتہ ہی نہیں لگیا تیری زندگی دی دیوار دے وچوں ایک اٹ ہور جاندی رہی ہے تینوں پتہ ہی نہیں لگیا تیری زندگی دے اندر ایک سال دا کاٹا پہ گیا تے تو سیلیبریٹ کردہ پھرنا ہے اللہ اکبر ایتھے بندے ساری زندگی محنت کر دینے اللہ اکبر انج دا محل بنانا ہے انج دی کوٹھی بنانی ہے ٹھیک ہے ضرورت دا مکان ہونا چاہیے ٹھیک ہے ضرورت دی سواری ہونی چاہیے ٹھیک ہے اچھا لباس ہونا چاہیے پر اے بھی نہیں بندہ مقابلے ہی لا لوے دنیا چ سب تو اچھی
تے اچھی تے چلمبی تے چوڑی کوٹھی میری ہونی چاہیے، سب تو آلہ گڈی میری ہونی چاہیے، سب تو اچھا لباس میرا ہونا چاہیے۔ نہ میرا ویر دنیا عارضی دنیا ہے، اے دنیا ہمیشہ والی دنیا نہیں۔ اللہ اکبر، دنیا دھوکے دا سامان ہے، الا متاع الغرور، اے دنیا دی زیب و زینت، دنیا دا متاع ہے، اے دنیا دیاں چیزاں نے۔ اللہ اکبر، توجہ کریا جے، غور کریا جے مسلمان بھائیو، نبی پاک علیہ السلام دے نزدیک اس دنیا دی کوئی حیثیت نہیں سی۔ اللہ دے نبی اس دنیا نو پسند نہیں سی کر دے۔ میرے نبی زہد و تقوی اختیار کرنے والے، دنیا تو بے رغبتی اختیار کرنے والے سن۔ توجہ کریا جے، غور کریا جے، آپ نے خود ہی نہیں بلکہ میرے پیغمبر نے صحابہ نو اس باب دا درس دیتا ہے۔ سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نبی پاک فرماندے نے، فرمایا عبداللہ دنیا انج زندگی دنیا دی گزار جویں کوئی اجنبی بندہ گزاردا ہے، تے انج زندگی گزار جویں کوئی پردیسی بندہ گزاردا ہے، راہگیر بندہ گزاردا ہے۔ اللہ اکبر، حضرات محترم، جڑا بندہ پردیس اندر ہوندا ہے، پردیس اندر کیا اوتے کوٹھیاں بنان لگ پیندا ہے، کیا اوتھے جناب محل کھڑے کرن لگ پیندا ہے۔ ایتھوں جاندے نہ ساڈے لوگ سعودی یا دیگر ممالک دے اندر کام کرن واسطے، تے جڑا پردیسی بندہ ہوندا ہے نا، وہ ضرورت دیاں چیزاں صرف رکھدا ہے، اوتھے اتنا لمبا چوڑا ساز و سامان نہیں رکھدا۔ انہوں پتہ ہے میں کڑے تے ہمیشہ رہنا ہے، میری عارضی جائیے تے میرا ٹھکانا ہے، ضرورت دیاں چیزاں رکھدا ہے تے زندگی گزارتا رہندا ہے۔ تے محنت پتہ ہے کادے لئی کردا ہے، میں پیسے جوڑاں گا، میں محنت کراں گا، میں کمائی کراں گا تے اپنے وطن جاواں گا، اپنے علاقے جاواں گا، اپنے گھر جاواں گا، اوتھے جا کے محل بناواں گا، اوتھے جا کے اپنی زیب و زینت اختیار کرانگا، اوتھے واسطے محنت کردا ہے۔ تے میرے پیغمبر نے کڈی سونی گل کیتی ہے، فرمایا پردیسی دی طرح زندگی گزار، آج نبی دی طرح زندگی گزار، جویں اوتھے او ضرورت دیاں ہی چیزاں ہی رکھدا ہے تے اصل دے اندر محنت ہوندی اپنی اگے والی جناب اگے واسطے ہوندی ہے، اپنے جناب پیچھے مکان واسطے تے اپنے گھر بار واسطے تے اپنے علاقے واسطے ہوندی ہے۔ جنی جمع پونجی کر رہا ہے اس واسطے کردہ ہے کہ میں اپنے وطن جاواں گا تے ساڈا اصل وطن تے جنت نا، ساڈا اصل وطن تے جنت جڑی اسی حاصل کرنے واسطے آئے ہاں۔ ساڈیاں محنتاں کوششاں بھی ہوندے واسطے ہونیاں چاہیدیاں نے، سانوں بھی محنت ساری اس واسطے کرنی چاہیے۔ تے ویر جی آخرت دے اندر اے روپیے پیسے کم نہیں آنے، اے درم و دینار کم نہیں آنے، آخرت دے اندر نیکیاں کم آنیاں نے، آخرت دے اندر نیک اعمال کم آنے نے۔ جتنے اعمال اچھے لے کے جائیں گا انیاں بہتیاں نعمتاں پا لیں گا، جتنے بہترین عمل لے کے جائیں گا، جتنا سونا اخلاق کردار لے کے جائیں گا، جتنی زندگی اللہ دی عبادتیں گزاریں گا انیاں نعمتاں اللہ جنت تینوں عطا کر دیں گے۔ اللہ اکبر، نبی پاک علیہ السلام صحابہ نو نصیحت پہ کر دینے تے پوری امت نو پیغام دیتا، دنیا دی زندگی عارضی ہے، اج نبی دی طرح گزارنی ہے، اے دنیا دی زندگی مسافر دی طرح گزارنی ہے، راہگیر دی طرح گزارنی ہے۔ جویں کوئی بندہ رستہ کراس پیا کردا ہوندا ہے، آپاں دنیا والا یہ رستہ کراس کردے پیاں، منزل ساڈی دنیا نہیں، منزل تے ساڈی جنت ہے، منزل تے ساڈی آخرت دے اندر اللہ رب العالمین دا فضل تے کرم ہے، اللہ دی رضا مندی ہے۔ اللہ اکبر، میرے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم زاہد پیغمبر سن۔ میرے نبی نے جناب دنیا نو نہیں، میرے نبی نے آخرت نو پسند کیتا ہے، دنیا نال بڑی بے رغبتی میرے پیغمبر دی۔ سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ فرماندے نے، ایک دن میں نبی پاک علیہ السلام دے کول گیا نا تے اللہ دے نبی آرام کردے ہوئے انج نیند تو بیدار ہوئے نے تے میں ویکھیا نبی پاک دے نیچے جناب جڑی چار پائی ہے، جڑی جناب چیز ہے حضرات محترم رسیاں دی نما، رسیاں دی نما۔ اللہ اکبر، تے نبی پاک دے وجود تیوں دے درمیان کوئی بستر موجود نہیں، اللہ دے نبی دے جسم تیوں نہ چیزاں دے آثار نظر پہ آندے نے تے میں نبی پاک دے گھر ول نظر دوڑائیے، میرے نبی دے گھر دے اندر زیب و زینتاں تے دنیا دے ہیرے جواہرات نہیں نظر آئے، 3 کھلاں ٹنگیاں نظر آئیاں نے۔ اللہ اکبر، مشکی دے ٹنگے نظر آئے نے چمڑے دے، تے ایک چمڑے دی میرے نبی نے ایک چمڑے دی جناب تکیہ بنایا تے اندے تے ٹیک لائی
بنائی ہوئی ہے تے اللہ دے نبی دے گھر دی کیفیت انج میں ویکھی تے میں آکھیا اللہ دے نبی جی تسی اللہ کولو دعا کیوں نہیں کر دے مولا کریم کولو دعا کیوں نہیں کر دے کہ اللہ تہاڈی امت تے مہربانی کر دے وے وسعت عطا کر دے وے تے آقا علیہ الصلوۃ والسلام حیران ہو گئے تے نبی پاک حضرت عمر فرماندے نے اللہ دے نبی جی جویں اللہ تعالی نے ویکھو نا رومیاں کول کنا مال ہے اللہ اکبر ہے ویکھو نا جناب فارسیاں کول کنا مال ہے تسی وی اللہ کول دعا کرو تے میرے نبی ٹیک لا کے بیٹھے سن سیدھے ہو کے بیٹھ گئے تے آقا فرماندے نے عمر تو وی انج دیاں گلاں پیا کرنا ہے تو وی دنیا دی زیب و زینت نو پسند کرنا ہے اللہ اکبر اللہ دے نبی کی مطلب فرمایا عمر یاد رکھ اے رومی تے فارسی جنیاں موجاں پیمان دے نے انہاں نو جو لبیا دنیا وچ لبیا انہاں نو جو ملیا دنیا وچ ملیا آخرت وچ انہاں دا کوئی حصہ نہیں تے سانو اللہ نے آخرت وچ ساریاں نعمتاں عطا کرنیاں نے اور ہمیشہ والیاں نعمتاں عطا کرنیاں نے اللہ اکبر دنیا دیاں کوٹھیاں بلڈگاں بنا کے خوش نہ ہو جاویں کہ مینوں اللہ نے بڑی دنیا عطا کر دیتی ہے اللہ نے مینوں بڑی زیب و زینت عطا کر دیتی ہے اللہ نے مینوں بڑا کچھ عطا کر دیتا ہے اللہ دے بندیا فکر کری ہاں دنیا دا معلوم متا ہونا کوئی جناب کوئی عیب والی گل نہیں ہے مگر او معلوم متا اگر تینوں آخرت تو غافل بنا گیا تے اللہ دا عذاب ہی کہ او معلوم متا تینوں رب دے اللہ اکبر رب دا باغی بنا گیا تے پھر معلوم متا تیرے واسطے امتحان ہی اللہ دے نبی فرماندے نے اے دنیا دے کافر تے یہودی تے عیسائی تے جتنے غیر مذاہب لوگ نے انہاں نو جو کچھ لبیا ہے اے تے دنیا تے انہاں دے جناب اعمال دا صلہ ہے دنیا تے انہاں دیاں موجاں نے آخرت دے اندر انہاں دا کوئی حصہ نہیں ہے اللہ اکبر ویر جی اسی تے آخرت بنانی ہے نا اسی دنیا دے پیچھے نہیں لگنا اسی اپنی آخرت دا سوچنا ہے آخرت دا سوچنا ہے کیڑا پتہ ہے کیڑے ویلے سامان دا تمڑا ٹوٹ جانا ہے کیڑا پتہ ہے اسی کیڑے ویلے دنیا چھڑ کے چلیاں جانا ہے آخرت دا فکر کریا کر نبی پاک علیہ الصلوۃ والسلام اتنے زاہد پیغمبر نے اتنا زہد و تقوی میرے پیغمبر دا اللہ دے نبی نو زیب و زینت پسند نہیں سن آپ دے گھر دی کی کیفیت سی امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے مکہ تو ہجرت کر کے مدینے آئے ہیں تے مدینے اندر کدی بھی لگاتار 3 دن بھی ایسے نہیں آئے کہ اسی گندم دی روٹی راج کے کھا دی ہوئے 3 دن بھی ایسے نہیں ویکھے زندگی دے اندر کہ گندم دی روٹی راج کے کھاتی ہوئے سیروں کے کھاتی ہوئے حتیٰ کہ انج بھی ہوندا کہ 2 مہینے نبی پاک دے گھر چولہا ہی نہیں سی جلیا کردا 2 مہینے تک تے اللہ دے نبی اللہ کو دعا کریا کردے سن اللہ محمد صلی اللہ علیہ وسلم اور آل محمد نو رزق کے نہیں دیویں جنہ ضرورت دا رزق ہوئے اللہ بہتا نہ دیویں کہ میری آل دنیا نو اختیار کر کے آخرت بلا بوے اللہ تو باسے نہیں دینا ہے ایک حدیث اندر میں پڑھ رہا سی نبی پاک علیہ السلام فرماندے نے اگر میں اللہ نو کمانا تے اللہ تعالی اے جناب مدینے دی وادی نو مکے دی وادی نو سونے دا بنا چھڑن سونے دا بنا چھڑن مگر میں نہیں کہندا میں کہنا اللہ نے منو آکھیا سونیا تسی کہو نا اے وادی سونے دی بنا دینے ہیں زیب و زینتاں دینے ہیں تے حضور فرماندے نے اللہ جی میں انہاں نو پسند نہیں کردا اللہ میں چاہنا وا میں ایک ٹائم دی کھاواں تے دوسرے ٹائم دی تیرے کولوں منگن لگ جاواں دوسرے ٹائم دا تیرے کولوں سوال کرن لگ جاواں اللہ مینوں روٹی چاہی دیئے اللہ مینوں کھانا چاہی دائے تے اللہ اکبر اللہ جی میں رو رو کے تیرے سامنے سوال کرا تاکہ نہ نعمتاں دے ہون دی وجہ کر کے میں تینوں ہی نہ کتے بھول جاواں اللہ میں تیرا ذکر ہی نہ بھول جاواں میں تیرا شکر ہی نہ بھول جاواں اوے 3 ٹائم رج کے کھا جاندے ہو تے سو جاندے ہو نہ فجر پڑھی نہ ظہر پڑھی نہ عصر پڑھی نہ اللہ دی عبادت دا کوئی فکر ہے نہ رب دے شکر دے جگدی کلمات زبان تے لے آندے نے اللہ دے نبی اتنے زہد والے میرے پیغمبر اس قدر
زاہد پیغمبر نے فرمایا اللہ جی میں تے چاہنا وا ایک ٹائم دی روٹی تو عطا کریں تے دوجے ٹائم دی میں پھر تیرے دربار وچ منگن آ جاواں دوجے ٹائم میں پھر تاکہ میں تیری یاد تو کدی غافل نہ ہواں تاکہ میں تیری یاد تو کدی جناب منحرف نہ ہواں اللہ سونیا ہر ویلے میں تیرا ذکر ہی کرنا چاہنا ہر ویلے تیرا سوالی بن کے رہنا چاہنا وا اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو اللہ دے نبی زہد والے سن میرے نبی تقوی طہارت والے سن میرے نبی دنیا تو بے رغبتی اختیار کرنے والے سن ساڈا تے جو کچھ ہے اسی آنے بس ہے ہی دنیا سکے بھرا ماری جانے سکے باپ دا گڑا کٹ دینے بھیناں نوں مار دینے بھی حصہ ہی نہ دینا پے جائے دنیا دنیا اے شیخو پورے دا ایک بندہ شیخو پورے دا اوندا دو بھرا سن دو بھرا سن انہاں دے کول مربع یا دو مربع زمین سی تے ایک بھرا اچانک فوت ہو گیا اوندا کوئی پتر ہے اوندا کوئی بیٹا ہے ایدا بھتیجا تے اس ظالم دے دین وچ ایک دن گل آئی جے اگر میں بھتیجا بھی مار دیواں نا تے مینوں ساری زمین لب جانی ہے سارا مال و متا میرے حصے آ جانا ہے اے گیا نا انہیں جناب مٹھائی دی اندر زہر مکس کروا لئی گھر آیا تے بھابی نوں کہن لگا میرا پتر کتھے میرا بھتیجا کتھے وے انہیں کہا بھائی جانو تے مربے چلا گیا ٹیوبل تے نہان واسطے او دے پیچھے لے کے چلا گیا بچہ نہا رہا سی انہوں کہندا پتر میں تیرے واسطے شہروں مٹھائی لے کے آیا وا اے کھا لے میں شوق نہ لے آندی اچھا چاچو جی میں کھا لینا وا میں نو استعمال کر لینا وا تے آپ سیڈ تے ہو گیا سامنے تڑفے گا تے دل نو کچھ نہ ہوئے آپ چلا گیا ہن بچہ نہ آ رہا سی ادھر اے بندہ جڑا مٹھائی لے کے آیا ایدہ بھی کو پتر او دوڑدا آیا انہیں ویکھیا مٹھائی پئیے کہندہ ہے کون لے کے آیا ہے کہندہ یار انہوں ہاتھ نہ لاویں اے تے چاچو میرے واسطے لے کے آیا ہی کہندہ لے باپ میرا ہے تے تیرے واسطے قادری لے کے آیا تسی ساڑھے ہی کھان جو کے رہ گئے ہو میں کوئی نہیں تینوں دینی انہیں اندھے لڑائی کی تھی انہوں انکار کر دیتا تے آپ کھان لگ پیا جنہوں نے مٹھائی زہر والی کھا دی تے موقع تے جناب ابو حضرات محترم گر گیا بچہ تے مرن منان ہو گیا نا تے جدوں جناب بچے نے ویکھے انہوں تے کو مسئلہ بن گیا انہیں اپنے چاچو نو بلایا چاچو جی جلدی آؤ نا ویرے نو پتہ نہیں کی ہو گیا ہے پتر کی بنا اور چاچو جی جڑی مٹھائی تسی میرے واسطے لے کے آئے ہو نا اے توڑے بیٹے کھا لئیے تینوں پتہ نہیں کی بن گیا ہے تے زمین تے ٹکرا مرن لگ گیا ہتھیں چ پتر جان دے گیا فوت ہو گیا تے کہندہ لوگوں میریاں کیتیاں میرے اگے آ گئیاں نے میں مارنا پرا دا پتر سی مار میرا پتر گیا ہے اوے جگیراں پیچھے لگ کے ظلم تے اتر آندے ہو زمیناں پیڑیاں پیچھے لگ کے پراواں نو مار دیندے ہو بہناں نو مار دیندے ہو کی بن گیا جے زمین کسے دی نہیں بڑی اے دنیا کسے دی نہیں بڑی اس دنیا پیچھے نہ لگیا کر دنیا دی زیب و زینت پیچھے نہ لگیا کر اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم انہا زیب و زینتانو پسند نہیں سی کر دے اللہ اکبر حضرت عمر بن عبد الحارث رضی اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام دے صحابی بیان کرتے ہیں جدو نبی پاک نے وفات پائیے آپ دے کار کوئی درم و دینار نہیں سی کوئی زیب و زینت نہیں سی آپ دے کار کو جتھیار سن کچھ چمڑے دیاں شالاں سن اللہ اکبر تے کچھ زمین تھوڑی جی جڑی او بھی نبی پاک صدقہ کر چھڑی سی اللہ دی راہ اندر تے امی عائشہ رضی اللہ تعالیٰ بیان کر دیاں نے جس دن سونے نبی نے وفات پائیے اس دن دیا جلان واسطے تیل بھی میں ہمسائے کروں لے کے آئیاں کیونکہ اللہ دے نبی کو جو کچھ موجود سی اللہ دے نبی صدقہ کر دیتا سی اللہ دی راہ وچ اللہ دے نبی وانڈ دیتا سی اللہ دے رستے دے اندر اللہ اکبر اوے کی مان بیگانی چیز اتے کی مان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا بندیا تیرا دوجا سا وطن آیا وے نہ رب دی یاد بھلا بندیا نہ رب
دی یاد بھلا بندیا تو غافل موت بھلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے اس دنیا نہ تیرے کم آونا اس دنیا نہ تیرے کم آونا کتی دنیا قدن وفا بندیا کی مان بیگانی چیز ہوتے ہر قدم سنبھل کے چا بندیا ایتھے جوڑ امیر غریباں دے مل دے کفن وی نال نصیباں دے اے تواڈے شیخو پورا روڈ تے جاندے ہویا سٹاپ پہ جڑا شیخو پورا روڈ تے جڑا کھرڑیاں والا چند سال پہلے بابا روڈ ایکسیڈنٹ تھے ماریا گیا گر گیا لاش کٹی پھٹی پئیے لوکاں بڑا ویکھیا کوئی شناخت ہوئے کوئی چیز نکلے پتہ ہی کوئی نہیں لگیا آخر کار لوکاں نے چندہ جمع کیتا پیسے جمع کیتے تے بابے نو غسل کفن دے کے دفن کرتا تے اگلے دن پتہ لگا بابا تا آپ 4 مربیاں دا وارث سی بابا تے آپ 4 مربیاں دا وارث سی ایتھے جوڑ امیر غریباں دے مل دے کفن وی نال نصیباں دے جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے تیرے اے وی لین گلا بندیا کی مان بیگانی دنیا تے کی مان بیگانی چیز ہوتے ہر قدم سنبھل کے چا بندیا او جڑے دنیا تے خان صدا گئے گھن ہوتے نال بھی کچھ نہیں چاہ گئے گھن سکندر گزریا سکندر بادشاہ اللہ اکبر دنیا تے حکمرانی کیتی ہے تے جدوں فوت ہون لگا کہندا ہے جدوں مینوں لے کے جاؤ نا تے کفن وچوں میرے ہاتھ باہر کڈ چھڑیا جے سکندر بادشاہ کی وجہ ہے فرمایا لوکاں نوں جاندی وار پیغام دینا ہے بڑی وڈی حکومت کیتی دنیا تے حکومت کیتی پر دنیا تو جاندا پیاں واں تے خالی ہاتھ لے کے جاندا پیاں کچھ نہیں نال لے کے پیا جاندا ایک گڈیاں کوٹھیاں عمارتاں بلڈ گئے ایتھے رہ جانیاں نے جڑے دنیا تے خان صدا گئے گھن ہوتے نال بھی کچھ نہیں چاہ گئے گھن ہوتے نال بھی کچھ نہیں چاہ گئے گھن انہ دولتاں تینا مان کری انہ کوٹھیاں تینا مان کری سب چھڑینا تے پینا ہی راہ بندیا کی مان بیگانی چیز ہوتے ہر قدم سنبھل کے چا بندیا ہر قدم سنبھل کے چا بندیا کی مان بیگانی چیز ہوتے جد آخری گھڑیاں آیاں نے چھڑ ونجنئی بھینا بھائیاں نے چھڑ ونجنئی بھینا بھائیاں نے رون گے چلان گے پٹن گے ویر کتھے جاندہ پیائیں پین کہے گی ویر مان توڑی جانا ہے ماں کہے گی پترا کلے جائی پاڑی جانا ہے باپ کہے گا میری کمر توڑی جانا ہے بڑیاں گلاں کرن گے نہ باپ تیری قبر چنال لیٹے گا نہ ماں تیری قبر چنال لیٹے گی نہ کسے پین نے آکھنا نہیں میں افتہ نہیں جان دینا اللہ اکبر توجہ کر جد آخری کڑیاں آیاں نے چھڑ ونجنئی بھینا بائیاں نے چھڑ ونجنئی بھینا بائیاں نے تو ونجنا بیگانے ملک اتے تو جانا بیگانے ملک اتے کچھ آخرت خرچ بنا بندیا کی مان بیگانی چیز ہوتے ہر قدم
قدم سنبھل کے چا بندیا، ہر قدم سنبھل کے چا بندیا۔ اللہ اکبر۔ آخری بات سنیا جے، میرے پیغمبر اس قدر زاہد پیغمبر نے زہد تقوی والے اللہ دے نبی نو زیب و زینتاں چنگیاں نہیں لگدیاں۔ میرے پیغمبر حالاں اللہ دے نبی نو فتوحات اللہ نے عطا کیتیاں، بڑا مال و متاع آیا سی، بڑے لمبے چوڑے باغات اللہ تعالیٰ نے عطا کیتے، بڑی زیب و زینت اللہ نے دیتی، پر میرے پیغمبر اختیار نہیں کیتی۔ فرمایا اے عائشہ صدیقہ، اگر احد پہاڑ سونے دا بن جائے تو میں 3 دنوں چ صدقہ کر چھڑا۔ مینوں پیار ہی نہیں اس دنیا دے مال و متاع نال، میں آخرت دا مسافر ہاں، میں اپنی آخرت دا فکر کرنا۔ اللہ دے نبی اللہ کو دعا کر دے سن، اللہ مینوں زندہ رکھی تے مسکینہ چ رکھی، اللہ میں مسکینہ چ رہنا ہے، قیامت دا دن ہوئے میں مسکینہ دے نال ہوواں، غریباں دے نال ہوواں۔ اوے غریبوں پریشان نہ ہویا کرو، ٹینشن نہ لیا کرو، ہم دے کول بڑا مال ہے میرے کول کوئی نہیں، بڑی وڈی گڈی ہے میرے کول کوئی نہیں، بڑی وڈی کوٹھی ہے تے میرے کول کوئی نہیں۔ اوے نہ گھبرا کر، ٹینشن نہ لیا کر۔ اللہ دے نبی نے مسکین رہنا پسند کیتا ہے، اللہ دے نبی مسکیناں نال پیار کیتا ہے۔ اللہ دے نبی فرماندے نے عائشہ میں تے کہنا قیامت والے دن بھی میں مسکیناں دے نال ہوواں۔ اللہ دے نبی مسکینی نوں پسند کر دیو۔ فرمایا تینوں کی پتہ عائشہ، غریب لوگ مسکین لوگ انہاں کوٹھیاں محلہ آڑیاں تو 40 سال پہلے جنت ٹر جان کے، 40 سال ایک دن 50,000 سال دا، 40 سال پہلے جنت ٹر جان گے۔ غم نہ کریا کر، بس رب دی عبادت کریا کر۔ دنیا کی چیز ہے، دنیا تیام جی چیز ہے، یار دی جی چیز ہے۔ نبی پاک علیہ السلام فتوحات ہوئیاں نا تے آپ دیاں بیویاں ایک دن اللہ دے نبی مطالبہ کر چھڑیا، اللہ دے نبی جی ہن تے بڑا معلومات آ گیا ہے تے لوکاں دیاں عورتاں ہیرے جواہرات تے سونا تے چاندی پہندیاں نے تے بڑی زیب و زینت کردیاں نے، سانوں بھی کراؤ، اسی بھی تواڈیاں بیویاں، اسی نبی دی بیویاں واں، ساڈا بہت حق بندا ہے۔ تے اللہ دے نبی انہاں دی گل سن کے ناراض ہو گئے، غصے اندر آ گئے، کیونکہ زاہد پیغمبر دنیا تو ہنجی بے رغبت ہے، دنیا تے میرے نبی نو چنگی نہیں لگدی نا۔ تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ناراض ہو گئے، صحابہ نو پتہ لگیا، حضرت ابو بکر تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ آئے تے آ کے نبی پاک نو پوچھیا سونے ہوں گل کی ہے، کیوں پریشان ہو؟ فرمایا اے جڑیاں میریاں بیویاں نے، اے جڑیاں مومناں دیاں ماواں نے، اے میرے کل دنیا دا مال و متاع منگدیاں نے تے میں ناراض ہو گیا وا۔ تے حضرت ابو بکر صدیق نے سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا دی گردن تو پکڑ لیا، تو نبی پاک کو مطالبہ کرنی ہے، تو اللہ دے نبی کو زیب و زینت دا سوال کرنی ہے۔ حضرت عمر نے اپنی بیٹی نو حفصہ رضی اللہ تعالی عنہا نو پکڑ لیا، تیری جرت کیویں ہوئی ہے تو اللہ دے نبی نو گل کیتی؟ تے اللہ دے نبی فرماندے نے صحابہ انہاں نو چھڈ دو، انہاں دے حال تے ایک پورا مہینہ میں انہاں دے نال تعلق ہی نہیں رکھنا، میرا انہاں دل دکھا چھڑیا ہے، میں دنیا نو پسند ہی نہیں کردا، ایک پورا مہینہ میں انہاں دے جناب قریب نہیں آنا تے انہاں دے کول وقت نہیں گزارنا۔ اللہ اکبر۔ اللہ تعالی نے آسمان تو قرآن نازل کیتا، مولا کریم فرماندے نے یا ایھا النبی، یا ایھا النبی قل لازواجک ان کنتن تريدن الحیات الدنیا تريدن الحیات الدنیا وزینتہا۔ اللہ رب العالمین فرماندے نے اے سونیا محبوبہ اپنی انہاں بیویاں نو کہہ چھڈو نا، دنیا دی زیب و زینت چاندیاں نے، دنیا دا مال و متاع چاندیاں نے، تے دے چھڈو انہاں نو دنیا دا حصہ تے لے کے چلیاں جان اپنے گھر دے اندر اپنے ماپیاں دے کول، کیونکہ جڑیاں دنیا دی زینت نو پسند کرن اسی انہاں نو نبی واسطے پسند نہیں کردے، تے جنہاں نو نبی واسطے پسند کرنے آ اسی انہاں دے دل وچ دنیا دا لالچ پسند نہیں کردے۔ سونے انہاں نو کہہ چھڈو نا، اگر انہاں نو اللہ دا نبی چاہیدا ہے تے پھر دنیا دی زیب و زینت دا سوال نہ کرن، اگر انہاں نو جناب اللہ اکبر دنیا دا متاع چاہیدا ہے تے پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ساتھ نہیں لبے گا، آخرت دیاں نعمتاں نہیں لبن گیاں۔ تے نبی پاک نے
سیدہ امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نو قرآن دی یہ گل سنائی نا، تے آقا فرماتے نے عائشہ جہاں چلی جا اپنے باپ حضرت ابو بکر صدیق نال مشورہ کر کے آنا، تے انہاں نو جا کے کہنا کہ اللہ دے نبی نے اے دسے تے قرآن وچ پیاندا ہے، ہن دسو میں زیور لے لواں زینت لے لواں کہ اللہ دے نبی نو اختیار کر لواں؟ تے ماں جی رو کے کہندیاں اللہ دے نبی کی سوچ دے ہو، میں تواڈے مقابلے چ دنیا نو ترجیح دینی غلطی ہو گئی، تسی معاف کر چھڈو۔ اللہ دے نبی جی غلطی ہو گئی ہے ساڈے کولوں، تسی معاف کر چھڈو۔ اللہ اکبر۔ تے اللہ دے نبی 1 مہینے بعد ناراضگی ختم کیتی اپنیاں بیویاں دے نال، یعنی اللہ دے نبی اس قدر دنیا تو بے رغبت سن، اس قدر میرے نبی نو زیب و زینت اچھی نہیں سی لگدی۔ ایک دن سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دے گھر آئے کہ انہوں نے ایک پھلاں والا بڑا پیارا جناب پردہ لٹکایا ہوا بڑا خوبصورت ہے۔ اللہ دے نبی ناراض ہو کے واپس چلے گئے، فرمایا میری بیٹی زیب و زینت نو اختیار کرن لگ پئی۔ ایہی وجہ سی کہ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمع اتنی سادگی پائی جاندی سی۔ حضرت عمر 22 لاکھ مربع میل دا حکمران تے لباس پایا 12 ٹانکے لگے ہوندے سی، 12 ٹانکے۔ صحابی کہندا میں ایک دن حضرت عمر رضی اللہ تعالیٰ کھانا ویکھیا، کروں ایک جوواں دی تیل وچ تلی روٹی آئی تو تے نمک دی ٹیلی رکھی ہوئی سی۔ میں کہا امیر المومنین ایڈی وڈی سلطنت سنبھال دیو تو کوئی کھان پین دا تواڈے کھان نال کوئی کٹ جائے گا مال؟ اینا مال اللہ نے عطا کیتا ہے تے تسی کھاندے پیندے اپنی صحت دا خیال کریا کرو، تواڈیاں ضرورتاں نے۔ حضرت عمر فرمان لگے یار دنیا عارضی ہے، مینوں انہاں چیزاں نو اچھا نہیں مینوں لگدا۔ تے امی عائشہ رضی اللہ تعالی عنہا تے سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہا نے حضرت عمر نو کہا جناب عمر جی تانوں مستواڈی ضرورت ہے مسلماناں نو، اچھا کھان نال کوئی کمی نہیں آنی، اچھا لباس پہنن نال کوئی کمی نہیں آنی۔ تے حضرت عمر ناراض ہو کے کہن لگے تسی نبی پاک دیاں بیویاں ہو کہ مینوں اے درس دیندیاں جے تے تانوں پتہ نہیں اللہ دے نبی ٹٹے ہوئے بچھونے تے لیٹیا کردے سن۔ نبی پاک ایک دن سیدہ امی عائشہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے حضور دا بستر پھٹیا ہویا سی تے ایک انصاری بی بی نے مینوں بہترین گدا ٹیپ چیز لیا کے دیتی تے میں وہ بچھا دیتی، اللہ دے نبی لیٹ گئے تے اللہ دے نبی اٹھے نہ تے فرماندے نے عائشہ اللہ تیرا بھلا کرے ایڈا نرم بستر دیتا ہی میں اللہ دی یاد تو غافل ہو گیا، اتنا نرم میں نے بستر دے دیتا ہی کہ میں عبادت کرنی سی اللہ دی تے میں غافل ہو گیا، سکون لب گیا مینوں اینا، میں انج دے بستر تے لیٹدا سی کہ مینوں جناب پورا چین نہ لبے تے میں اٹھ جاواں جلدی اللہ دی عبادت واسطے۔ اسی کدی یہ گلاں سوچیاں ہی نہیں سوچیاں نہیں، اوے کدی یہ بھی بے کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے، کدی یہ بھی بے کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے، کل من علیہا فان والی گل زین تیرے تو لے گئی ہے، اوے کئی کرنے والا کم کر تو جس خلق ای اس دا شرم کر تو، کوئی کرنے والا کم کر تو جس خلق ای اس دی شرم کر تو، کوئی اچھا ویرا کم کر تو تینوں خبر قرآن دی کہہ رہی ہے، کدی یہ بھی بے کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے، کنج کوٹھیاں یار بنائیاں نے کیویں بلڈنگاں خوب سجائیاں نے، انج لتاں یار جمائیاں نے، انج لتاں یار جمائیاں نے، جویں سند جیون دی لے لئیے، کدی یہ بھی بہ کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے، کل من
من علیہا فان والی گل زین تیرے تو لے گئی ہے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ دنیا عارضی ہے، اے تو بے رغبتی اختیار کرو، اپنی آخرت دی فکر کرو۔ اللہ دے نبی دنیا نال کوئی محبت نہیں سی کر دے، اللہ دے نبی آخرت دی فکر کر دے سن۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔